نبوت اللہ کریم نے اپنے پیغمبر دے سر مبارک دے نبوت دا تاج سجایا۔ اللہ دے پیغمبر نے جیڑی اللہ دی طرفوں ڈیوٹی لگی ہوئی آئی اس دے اندر کوتاہی نہیں فرمائی، بلکہ اللہ دے پاک پیغمبر نے اللہ کریم والوں جویں جویں وحی آندی رہی ہے، اللہ دا پاک پیغمبر انہیں انہاں لوگاں نوں وحی سنیندا رہیا ہے، جویں جویں احکام آندے رہے اللہ دا پیغمبر پڑھ پڑھ کے سنیندا رہیا ہے۔ سب تو وڈا مسئلہ جڑا اللہ دے پاک پیغمبر نے ذکر فرمایا ہے کہ لا الہ الا اللہ، اے اس دور دے اندر لا الہ الا اللہ پڑھنا اے انہیں سمجھو کنڈیاں تے چلن دے مترادفا، انہیں سمجھو اپنے باپ دادا دے مذہب نال غداری آئی، او جڑا 360 بت بیت اللہ دے اندر موجود آ انہاں دی مخالفت آئی، لہذا عام کم کوئی نہ آئی کلمہ پڑھنا، اور انہیں یار جدوں کلمہ پڑھنا اے ایڈا آسان کوئی نہ آئی، انہیں یار اس کلمے نو بیان کرنا لا الہ الا اللہ دے مشن نو ذکر کرنا اے بھی عام گل کوئی نہ آئی، بلکہ اے بھی بڑی مشقت تکلیف والا کام آئی۔ اللہ دے پاک پیغمبر نو اس دا علم آئی کہ جدوں میں لا الہ الا اللہ پڑھنا ہے اس ویلے اپنے پرائے ہو جانے نے، اس ویلے سجن دشمن بن جانے نے، مگر اللہ دے پاک پیغمبر نے جدوں لا الہ الا اللہ والا مشن بیان فرمایا ہے اس ویلے لوگاں نے طرح طرح دے بکواسات کیتے نے، اللہ دے پاک پیغمبر دے زلفاں دے اندر انہاں نے کوڑے کرکٹ سٹے نے، اللہ دے پاک پیغمبر دے راہ روکے نے، اللہ دے پاک پیغمبر نو گالاں کڈھیاں نے۔ ایک موقع تے اللہ دا پاک پیغمبر بیت اللہ شریف دے قریب حرم دے اندر نماز پیا پڑھدا، اللہ دے پاک پیغمبر دی سجدے دے اندر ہے ایک ظالم آیا ہے، کافر تے مشرک آیا ہے، اوٹھ دی اجری چائی ودا ہے تے اللہ دے پاک پیغمبر دی کمر مبارک تے چ رکھی ہے، اللہ دا پیغمبر سجدے دی حالت دے اندر ہے، کسی نے جا کے دسے آئے اللہ دے پیغمبر دی فاطمہ نو کہ تواڈے ابا جان دی کمر تے انہاں ظالماں نے اوٹھ دی اجری رکھی ہے، لہذا حضرت فاطمہ تو زہرا دوڑ دیاں آئیاں نے، آ کے تے اللہ دے پیغمبر دے اپنے ابا جی دی کمر مبارک تو او اوٹھ دی اجری ہٹائی ہے تے رومن لگ پیاں نے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے میری دھی فاطمہ پریشان نہ ہوویں، ایک اے ویلا ہے کہ لوگ میرے اتے اٹھاں دیاں اجریاں سٹیں دے نے، اللہ اوہ ویلا بھی لیاون والا ہے کہ تیرے بابے محمد دا دین اللہ نے اس نو عرب تے عجم دے اندر پھیلا دیونا ہے۔ اللہ او حضرت فاطمہ تو زہرا ہے، اللہ دے پاک پیغمبر جدوں مدینہ طیبہ دے اندر پہنچے نے، اللہ دے پاک پیغمبر نے حضرت علی دی خواہش دے وجہ تو اپنی دھی دا نکاح حضرت علی نال فرمایا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا میری بیوی عائشہ حضرت فاطمہ میری بیٹی دی شادی دی تیاری کیتی جائے، میری دھی
دے مکانات رہن سہن دی تیاری کیتی جائے لہذا حضرت عائشہ اور دوسریاں ماواں فاطمہ دیاں انہاں نے مل کے تیاری کرنا شروع کیتی ہے اللہ دے پاک پیغمبر جس ویلے فاطمہ دی رخصتی دا ویلا آیا ہے اللہ دا پاک پیغمبر حضرت فاطمہ نو رخصت کرن لگا ہے علی دے نال یار علی دے کیڑے بخاتان کہ اللہ دے پیغمبر دا داماد بنیا کھلا ہے اللہ دے پاک پیغمبر نے حضرت فاطمہ نو اٹھایا ہے اٹھا کے تے اپنی دھی دے متھے مبارک تو بوسا لیا ہے اللہ دے پاک پیغمبر نے جہیز دے اندر کوئی وڈیاں چیزاں نہیں دیتیاں بلکہ اللہ دے پاک پیغمبر نے ایک چکی چاہ کے دیتی ہے آٹے والی اللہ دے پیغمبر نے ایک چمڑے دا تکیہ دیتا ہے اللہ دے پاک پیغمبر نے 2 گدے چاہ کے دیتے نے 2 گھڑے دیتے نے اللہ دے پاک پیغمبر نے اپنی دینو لہذا اس سادگی دے نال پہ روانہ کریں دیں اے اس واسطے دیتے نے کیونکہ حضرت علی کولوں کوئی چیز کوئی نہ آئی حضرت علی تا غریب جیا بندہ لہذا اللہ دے پیغمبر نے اس نو مد نظر رکھ دے ہویا یہ چیزاں دیتیاں نے اور اللہ دے پاک پیغمبر نے نال دعا کیتی ہے اللہ دے پیغمبر نے فرمایا اللہ پاک تہاڈیاں عمراں دے اندر برکتاں دا نزول فرماوے اور دوسرے نمبر تے اللہ دے پیغمبر نے وصیت کیتی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے میری دھی فاطمہ میں محمد الرسول اللہ وصیت بیان کریندا ہاں کہ گھر دے کام تیں دھی فاطمہ نے کرنے ہیں تے باہر دے کام علی نے کرنے ہیں لہذا زندگی گزارن دا اللہ دے پیغمبر نے طور طریقہ دسیا ہے کہ گھر دے کام عورت کرے تے باہر دے کام مرد کرے اے کیویں ہو سکدا ہے کہ یار تو آکھیں کہ عورت تے مرد دے حقوق برابر ہیں اللہ دے پیغمبر نے باقاعدہ نصیحت فرمائی ہے اپنی دھی جدو رخصت کیتی ہے کہ میری دھی تو ایک گھر سنبھالنا ہے تے باہر دے کام علی جانے تے کام جانے لہذا اللہ دے پاک پیغمبر دی شریعت نے دسیا ہے کہ عورت نو اللہ کریم نے گھر دی شہزادی بنا کے رکھیا ہے 4 دیواری دے اندر عورت دی عزت ہے اگر 4 دیواری تو باہر عورت نکل جاوے تا عورت دی عزت نہیں جے تونی عورت 4 دیواری دے اندر رہ جاوے اللہ نے اس عورت نو عزت نصیب فرمائی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے کہ عورت گھر دے اندر رہے 5 وقت دی نماز ادا کرے خاوند دی فرما برداری کرے اپنی شرمگاہ دی حفاظت کرے اللہ جدوں اس نو فوت کرنا ہے جدوں میدان معاشر دا لگنا ہے اللہ نے 8 دروازے اس عورت واسطے کھولنے نے اللہ نے فرماونا ہے کہ تو اپنے خاوند دی فرما برداری کیتی آئے تو اپنی شرمگاہ دی حفاظت کیتی آئے 5 وقت دی نماز پڑھ دی رہ گئیاں ہیں زبان تے کنٹرول کیتا یا لہذا 8 دروازے کھلے کھلے نے جس دروازے دے اندر تیری مرضی آوے داخل ہو جا ہن جہاد ہے تو صرف مرد واسطے ہے عورت واسطے جہاد کوئی نہیں اسی طرح جمعہ ہے عورت واسطے نہیں ہے عید ہے عورت واسطے نہیں ہے اے چند مسائل اللہ دے پیغمبر نے ذکر فرمائیں کہ اس دی پابندی کرنا تیرا کام ہے اور جنت دیونا میرے رب دا کام ہے سوکھی جنت آئی لیکن عورتاں نے خود اس نو مشکل بنایا ہے اللہ دے پاک پیغمبر نے حضرت فاطمہ نو رخصت فرمایا ہے ابتدائی اسلام دا دور آئے فتوحات ہو رہیاں کافران دے مقابلے دے اندر اللہ کریم مسلماناں نو فتح پیا دیندا لہذا ایک ویلا آیا ہے اللہ دے پاک پیغمبر کولوں کئی غلام جڑے قیدی بن کے آئے غلام بن کے آئے حضرت علی نے حضرت فاطمہ نو فرمایا ہے
کہ تیرے ابے محمد کو لو غلام آئے نے صحابہ کرام جا جا کے غلام پہ لیندے نے اللہ دا پیغمبر غلام پہ تقسیم کریندا ہے لہذا تو ہی جا کے اپنے ابے محمد تو مطالبہ کر کیونکہ تو گلیاں گھر دے اندر کام کرنی ہے مشقت ہوندی ہے تکلیف ہوندی ہے تو بھی اپنے ابا محمد کو لو مطالبہ کر تاکہ تین بھی کوئی غلام مل جاوے حضرت فاطمہ ٹریاں نے اللہ دے پیغمبر دی مجلس دے اندر آئیاں نے مگر اللہ دا پیغمبر صحابہ دے نال گل بات بیٹھا کریندا اے حالات ویکھے آئے تے حضرت فاطمہ واپس چل پئیاں نے جدو گھر پہنچیاں نے اللہ دے پاک پیغمبر دی جدو مجلس برخاست ہوئی ہے مجلس ختم ہوئی ہے اس ویلے اللہ دا پاک پیغمبر اپنی بیٹی دے گھر دے اندر پہنچیا ہے بیٹی دے گھر دے اندر جا کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے میری تھی میرے کو لوائیاں ہیں مگر گل کوئی نہ یا کیتی مسئلہ میرے سامنے کوئی نہ یا رکھیا کہ وجہ میں محمد چل کے آیا دس حضرت فاطمہ ذرا شرماویں لگو پئیاں نے اللہ دے پاک پیغمبر دی گل دی وجہ تو حضرت علی بولے حضرت علی نے فرمایا اللہ دے پیغمبر جی میں بھیجے آئی کہ اپنے ابا کولوں غلام دا مطالبہ کر کیونکہ تواڈی دھی فاطمہ گھر دے اندر کام کریندی ہے ہتھاں تے چھالے پے ویندے نے باہروں مشکیزے پانی دے بھر کے لے آندی ہے جسم دے اتے بھی داغ تے نشان پے ویندے نے لہذا اگر کوئی غلام ہویا تے او اللہ دے پیغمبر تواڈی بیٹی دے مشکل کو حل ہو جاسی اللہ دے پاک پیغمبر نے فرمایا میری دھی فاطمہ ایک کام خود اپنے ہاتھ نال کیتے کر میں تینوں ایک وظیفہ دسینا اس سے عمل کیتا کرو اللہ دے پیغمبر نے فرمایا جدو سمن دا ویلا آوے اس ویلے 33 ویری الحمدللہ پڑھ لیا کر 33 ویلی سبحان اللہ پڑھ لیا کر تے 34 ویری اللہ اکبر پڑھ لیا کر لہذا ایک کئی غلامہ توں اعلیٰ اور عمدہ میں پیغمبر نے تینوں وظیفہ دسے آئے اللہ دے پیغمبر دی بیٹی نے فرمایا کہ میں اپنے بابا محمد اور اللہ دی جی میں رضا ہے میں اس رضا تے راضی ہاں اللہ دا پیغمبر چلا گیا ہے پھر ایک ویلا آیا ہے اللہ دے پاک پیغمبر تے موت دا ویلا قریب آیا ہے اللہ دے پاک پیغمبر نے اپنی پھوپھی صفیہ نو ہی بلایا ہے اپنی بیٹی فاطمہ نو ہی بلایا ہے اللہ دے پیغمبر نے کئی نصیحتاں کیتیاں نے جیڑیاں نصیحتاں اللہ دے پیغمبر نے امت واسطے بھی کیتیاں ہاں لہذا اللہ دے پاک پیغمبر نے اپنی پھوپھی نو مخاطب کر کے فرمایا او صفیہ تو میں محمد الرسول اللہ دی پھوپھی ہیں لہذا تیرے دل دے اندر خیال نہ ہوئے کہ میرا بھتریجا تا انبیاء دا سرتاج ہے لہذا مینوں عمل کرن دی لوڑ کوئی نہیں اگر کوئی مسئلہ بن گیا تا دن قیامت دے میرا بھتریجا مینوں چھڑا کے لے ویسی انہیں یار اللہ دے پیغمبر نے اپنی بیٹی نو بھی خطاب فرمایا ہے او میری بیٹی فاطمہ متا تیرے دل دے اندر آوے کہ میرا ابا محمد دا کائنات دا سرتاج بن کے آیا ہے لہذا اگر میرے کو کوئی کمی ہو بھی گئی تا دن قیامت دے میرا ابا محمد مینوں چھڑا لوے گا اللہ دے پیغمبر نے فرمایا نہیں اگر دن قیامت دے ایو جہا معاملہ بن گیا اللہ پھدن تے آیا اتھے تواڈا بابا محمد رو تا سکدا ہے مگر اللہ دی پکڑی ہوئی چیز نو چھڑا نہیں سکدا اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ اس واسطے عمل کرو اس دا مطلب نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام نے شفاعت نہیں کرنی اللہ دے پیغمبر دا مطلب یہ ہے کہ متا نسب نو ویکھ کے تسا عمل چھوڑ بہو لہذا عمل کیتے کرو عمل نال ہی اللہ پاک نے رضا دے سرٹیفکیٹ رکھے ہیں
اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں مرض الموت یعنی موت دا ویلا قریب آیا ہے، اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نو بلایا ہے تے کان دے اندر کچھ گلاں کیتیاں نے۔ حضرت فاطمہ رومن لگ پیاں نے، پھر بلایا ہے تے دوسرے کان دے اندر کچھ گلاں کیتیاں نے، حضرت فاطمہ ہسن لگ پیاں نے۔ بعد دے اندر حضرت عائشہ صدیقہ نے فرمایا میری دھی فاطمہ کیڑی گل کیتی آئی، میرے سرتاج محمد الرسول اللہ نے تیرے نال ایک گل کیتی ہے تا تو رومن لگ پیاں ہیں، دوسری گل کیتی ہے تے تو ہسن لگ پیاں ہیں۔ اس ویلے فاطمہ تو زہرا نے فرمایا اے میرے بابے محمد تے میرے درمیان راز ہے، لہذا چپ کر جا، میں دسنی کوئی نہیں ہے۔ جدوں اللہ دا پاک پیغمبر دنیا چھوڑ کے ٹر گیا ہے، اللہ دے پیغمبر دا انتقال ہویا ہے، اس تو بعد پھر عائشہ صدیقہ نے پوچھیا ہے او میری دھی فاطمہ میں تینوں اس حق دا واسطہ دینی ہاں جیڑا حق میں عائشہ دا تے دھی فاطمہ تے ہے، لہذا او گل دس جیڑی گل تیرے نال اپنے تیرے بابے محمد نے کیتی ہے۔ اس ویلے فاطمہ تو زہرا نے فرمایا ہے اللہ دے پیغمبر نے جدو پہلے ویری مینوں بلایا ہا، اللہ دے پیغمبر نے فرمایا ہا میری بیٹی فاطمہ اگے جبرائیل امین آوے آتا میرے نال سال دے اندر ایک ویری دورہ قرآن کریندا، ایک ویری او سنیندا ہا تے ایک ویری میں محمد نو سنیندا مگر اس سال جبرائیل امین نے میرے نال 2 دفعہ دورہ قرآن کیتا ہے، 2 دفعہ سنایا ہے تے 2 دفعہ سنیا ہے۔ مینوں معلوم ہوندا ہے کہ اللہ کریم دی طرفوں موت دے فیصلے قریب آ گئے۔ جدوں اے گل کیتی ہے تے فرمایا ہے بیٹا صبر کریں، صبر دا دامن نہ پئی چھوڑیں، صبر کریں، اللہ دا خوف تے ڈر اپنے دل وچ رکھیں۔ تے میں روون لگ پیاں جدوں اللہ دے پاک پیغمبر نے دوسری بار مینوں سدیا ہے، اللہ دے پیغمبر نے ویکھیا ہے کہ میری دھی فاطمہ پریشان تے مغموم ہے، اللہ دے پیغمبر نے سد کے آکھیا ہے میری دھی پریشان نہ ہو، دن قیامت جنت دے اندر تو ہی میرے نال پہلے ملاقات کرنی ہے۔ سب تو پہلے اللہ دے پیغمبر نے فرمایا اہل خانے دے اندر سب تو پہلے تیری میں محمد دے نال ملاقات ہونی۔ میں ہسن لگ اے اللہ دے پاک پیغمبر دی محبت ہائی، پیار ہائی اپنی بیٹی فاطمہ تو زہرا دی بارے شفقت ہائی۔ اللہ دے پاک پیغمبر نے تربیت کیتی آئی حضرت فاطمہ تو زہرا دی، اللہ دے پاک پیغمبر دیاں گھر والیاں فرماندیاں گئن اللہ کریم نے حضرت فاطمہ تو زہرا نو انج کر کے بنایا ہا کہ اللہ دے پاک پیغمبر دے نال دی فاطمہ دی ٹور بھی مل دی جل دی آئی، اللہ دے پیغمبر نال دی فاطمہ دی رفتار تے گفتار بھی مل دی آئی۔ کئی ویری فاطمہ ٹر دی ویندی ہووے اسا کنڈ وکھایا تے سانو انج لگدا ہا جویں محمد الرسول اللہ ٹردا ویندا ہے، جے فاطمہ سامنے آ کے مسکرایا سانو انج لگدا ہا جویں محمد الرسول اللہ بیٹھا مسکراندا ہے۔ اللہ دے پاک پیغمبر دی بیٹی دی اللہ دے پیغمبر دے نال ہر ادا ملن والی آئی تے اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی فاطمہ تو زہرا دی تربیت بھی انج کر کے کیتی آئی۔ اللہ دے پاک پیغمبر دی تربیت دا رنگ آئی کہ اللہ کریم نے بیٹا بھی حسن تے حسین نصیب فرما چھوڑیا۔ یار اگر ماما فاطمہ ورگیاں بن کے وکھاویں نو او فاطمہ آئی جڑی قرآن پاک دی تلاوت کریں دی آئی تے حضرت حسین نو دودھ پیویں دی پئی ہوندی آئی، دودھ پیواوے آ تے قرآن دی
دیا تلاوتاں کرے اللہ کریم انہاں بیٹیاں دے اندر بھی اثر اے رکھیندا کہ او بیٹا حسین سجدے دے اندر سر بھی کٹاون واسطے تیار ہو گیا کیونکہ تربیت جو حضرت فاطمہ دی آئی یار نانا محمد الرسول اللہ ہوئے ماں فاطمہ ہوئے تے باپ علی ورگا ہوئے پھر اللہ کریم دے پیغمبر کیوں نہ آکھے کہ میرا حسین جڑا ہے جنتیاں شہزادیاں دا سردار بن کے آیا ہے لہذا اللہ دے پاک پیغمبر دے دور دے اندر یارو وڈے خوش نصیب لوگان جڑے میرے محمد الرسول اللہ دے زمانے دے اندر آن جدوں اولاد پیدا ہوئے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر لے کے ویندے ہوندے ہن اللہ دا پاک پیغمبر کھجور چتھ کے انگل تے لا کے انہاں بچیاں نو گھٹی لیندا ہوندا او بچے بھی بڑے خوش نصیبان جنہاں بچیاں نو میرے محمد الرسول اللہ نے گھٹی لائی ہے مگر جدو حسن تے حسین پیدا ہوئے اللہ دے پاک پیغمبر نے کھجور نال گھٹی نہیں دیتی بلکہ حضرت حسین دا منہ مبارک کھولیا ہے اپنی لعاب مبارک حضرت حسین دے منہ دے اندر پائی ہے یارے پہلی خوراک جڑا حضرت حسین دے پیٹ دے اندر گئی ہے او میرے محمد الرسول اللہ دی لعاب ہے اے عام جئی لعاب کوئی نہ ہے اے او لعاب ہے کہ میرا پیغمبر کڑوے کھو دے اندر سڑ چھوڑے اللہ کڑوے کھو نو مٹھا کر دیندا اے او لعاب آئی کہ حضرت علی دی اکھاں تے لگ جاوے اکھاں دا درد ختم ہو ویندا اے او لعاب آئی کہ حضرت صدیق اکبر دی ایڑی تے لگ جاوے تے اللہ سب دا زہر ختم کر دیندا مگر آج اللہ دا پیغمبر اپنے دوترے حسین دے منہ دے اندر اپنی لعاب پیا پیندا ہے پھر اثر کیوں نہ ہوئے اللہ دے پاک پیغمبر ایک دن مسجد دے اندر خطبہ پہ دین دے اللہ دا پاک پیغمبر اپنے ممبر تے تشریف فرما ہے اللہ دے پیغمبر نے سامنے دروازے تو ویکھیا ہے کہ دو معصوم بچے ٹر دے آندے نے کدی ڈھاندے نے کدی اٹھی کھلوندے نے اللہ دے پاک پیغمبر کو لو برداشت نہیں ہویا اللہ دا پاک پیغمبر ممبر تو تلے اتریا گئے ممبر تو تلے اتر کے تے اپنے دوترے حسن تے حسین نو چایا ہے تے چاہ کے پھر ممبر تے جا کے خطبہ ارشاد فرمایا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ اے میرے دوترے حسن تے حسین نے میں انہاں نال محبت کریندا اللہ تو بھی انہاں نال محبت کیتی کر اللہ تے جڑے انہاں نال محبت کرن اللہ تو انہاں نال بھی محبت کیتا کر اللہ دے پاک پیغمبر نو اتنی محبت ہے اتنا پیار ہے اپنے دوتریاں نال اللہ دے پاک پیغمبر انہاں نو کدی موڑیاں تے چا لیندے ہوندے ہن اللہ دا پاک پیغمبر ایک دن موڑیاں تے چا کے چلیا ویندا سامنے کو صحابی آیا ہے آ کے آکھن لگا اللہ دے پاک پیغمبر جی اے جڑے سوار ہو کے پیاندے نے اے کیڑے خوش قسمت نے کہ انہوں سواری محمد الرسول اللہ مل گیا ہے اللہ دا پاک پیغمبر سجدے دے اندر ہے ایک دن نماز پیا پڑھدا ہے حضرت حسین آیا ہے تے اللہ دے پیغمبر دی کانڈ مبارک تے چڑھ گیا ہے اللہ دے پیغمبر نے اس وقت تک سر نہیں اٹھایا جس وقت تک اپنا دوترا حسین کمر تو نہیں لتھا دنیا نو اے دس دیتا ہے کہ سب تو پیارا مینوں حسین ہے اگر میں محمد دے نال پیار رکھنا چاہندے ہو تا سب تو زیادہ محبت رکھے آئے میں حسین دے نال کیونکہ اللہ دے پیغمبر نے فرمایا ہما ریحانتا یمن الدنیا او توانو یار دنیا دے اندر خشبوماں دی لوڑ ہوئے تا تسی دنیا دے اتر لا کے سنگ دے ہو میں محمد الرسول اللہ نو اللہ کریم نے جنت دیاں دو خشبوماں دتیاں نے جدا میں محمد دا دل اچاٹ ہوئے جدا میں محمد دا دل پریشان ہوئے تا میں حسن تے حسین نو چاہ کے سنگ لینا اللہ پاک میرے دل دے دکھ سارے دور فرما دیندا ہے
اللہ اے اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محبت آئی اور حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دے دودھ دا اثر ہائی کہ اللہ پاک نے پھر دنیا دے اندر نبونا وکھایا ہے کہ حضرت حسین نے سجدے دے اندر سر کٹا دیتا ہے۔ اللہ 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 دے پاک پیغمبر دی بیٹی دودھ پیواون والی آئی، اللہ دا پاک پیغمبر محمد الرسول اللہ تربیت کرن والا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا جگر آئی، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دیوں دیان بزات منی، اے میری دھی فاطمہ میں محمد دے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے پیغمبر دے جگر دا ٹکڑا تے حسین حضرت فاطمہ دے جگر دا ٹکڑا، تاں کوفے دی طرف ویندیاں ہویاں حضرت حسین نے شہادت نو پسند فرمایا ہے، سر سانگ دی نوک تے چڑھیا جد ویرن دا دتا بین نو خاص پیغام رب دے حوالے میری امبڑی جائی اج ہو گیا ساتھ ویرانے، جے یاد آوی اس ویرن دی رکھی یاد نماز قرآن، صبر کرے سے تاں پھل پیسے یو نانے دا فرمانے۔ اگو حضرت زینب جڑے میرے پیغمبر محمد کریم دے نواسی ہے، اس نے بھی اپنے بھرا حسین نو جواب دیتا ہے، او آکھن لگی سن عرض میری او مسافر ویرن فرمان میں یاد رکھے ساں، تو ہے زندہ شہید دکھیاں دا ودی چپ کر کے بھوگ بھگے ساں، توڑے لگے آئے روگ وچھوڑے دا نہ ہرگز مول پٹے ساں، جڑے گزر سکے دے زندگی دے میں تا صبر دے نال نبھے ساں۔ لہذا حضرت حسین نے یہ تعلیم دیتی ہے کہ جدوں اوکھا ویلا آوے استعینوا بالصبر والصلاۃ، صبر دے نال ویلا گزارنا ہے، جے پانی سر تو تار پیا ہوندا ہووے تا بالصلاۃ نماز بھی پڑھ لوے آئے، یار اساں سدندے حسینی ہیں نماز دے نیڑے نہیں ویندے، یارو حسین تاں کربلا دے میدان دے اندر بھی نماز نو نہیں بھولیا بلکہ نماز نال ویلا گزاریا گئے۔ اللہ فرمان دین کہ جڑے انج کر کے میں اللہ دے محب بن جاویں کہ اوکھے ویلے صبر کریں تے موت قریب آوے تے نماز پڑھیں، میں اللہ کریم انہاں نو خود تسلیاں دے دینا۔